السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ صدق اللہ العظیم۔ سامعین حضرات، جماعت دے بڑے جید خطابات دے خطابات تسا احباب نے سماعت فرمائے، اور اج دی کانفرنس دا عنوان ہے اللہ ہی مشکل کشا کانفرنس۔ سب علماء نے اپنے اپنے خیالات دا اظہار کیتا ہے۔ اللہ سب دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ قبول فرمائے، اور بالخصوص میرے انتہائی محترم بھائی عبدالوحید مہر صاحب، بھائی ناصر مہر صاحب اور انہاں دے دیگر رفقاء، اور اس مسجد دے خطیب قاری ناصر محمود ربانی صاحب، اور ایتھوں دی انتظامیہ دے احباب، میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ سب دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ عقیدہ توحید دے حوالے نہ میں چند گزارشات کرنا چاہنا۔ عقیدہ توحید ایک اللہ دی بہت بڑی نعمت ہے، جنوں اللہ عطا کر دے وہ دنیا دا بہت بڑا خوش قسمت انسان ہے۔ جدا دامن عقیدہ توحید تو خالی ہے، سمجھو او دا دامن ہر نیکی تو خالی ہے، کیونکہ مشرک جیڑا ہے وہ VIP جہنمی ہے۔ مشرک تے اللہ نے ہمیشہ واسطے جہنم نو حرام کر دیتا ہے۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک۔ شرک نو رب نے معاف نہیں کرنا، اور مشرک دنیا دا بڑا ذلیل ترین انسان ہے۔ توجہ میرے وال، اللہ نے 18 نبیوں دا نام لے کے کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ۔ اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے، میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیں۔ اور اپنے محبوب نو بھی اللہ نے کہا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ۔ میرے محبوب اگر تسی بھی میری ذات نہ شرک کرو، میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے۔ ہجے نبی شرک کر دے نہیں، لیکن اللہ نبیاں دے بارے چ گل کر کے سمجھا انبیاء دی امتاں نو رہے نے پہ شرک ایک دنیا دا ایسا عظیم گناہ ہے کہ اے دی معافی نبی نو نہیں تے نبی دے امتیو تھوانو کیویں میں۔ مشرک پاویں نبی دا بیٹا ہوئے، باپ ہوئے، مشرکہ بیوی ہوئے، مشرک چاچا ہوئے، رب نے معافی نہیں دینی۔ پھر کسے نبی دی نسبت، کسے نبی دا قرب، کسے نبی دی سنگت، کسے نبی دی رشتہ داری انہوں جہنم کو بچا نہیں سکے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد
عقیدہ، عقیدت اور عقد، توجہ ہے سارے نہیں؟ عقد دا معنی ہوتا ہے گرا گنڈ، عقدۃ النکاح، فلاں مرد دی فلاں عورت نہ گنڈ وج گئی، ہن مرد عورت نو خرچہ نہ دے گزارا ہو جاندہ ہے، کپڑے نہ دے گزارا ہو جاندہ ہے، بعد ٹائم لڑائی ہو جاندی ہے پھر بھی گزارا ہو جاندہ، تو جے مرد کہے میں دوسری زنانی لگا کرن، بولو چپ ہی کہہ رہے ہو، کہہ رہے ہو، ہن گزارا نہیں ہونا، ہن گھر دے برتن ٹوٹنے نے، حضرت جی روٹی بھی نہیں جے ٹائم نہ لبنی، ہر چیز گوارا ہے، اپنے خاوند دے نال بستر تے دوسری عورت گوارا نہیں، جنہوں سونکن گیا جاندہ ہے۔ کن عربی دے اندر چنگاری نو آندے نے، اگ دی چنگاری نو کن آندے نے، 100 کن، 100 چنگاری کٹھی کرو ایک سونکن باندھی ہے۔ بیا نہیں، مرد بھی اس طرح ہی، مرد اگر کپڑے تپے نہیں ملے پھر گزارا ہو جاندہ ہے، بولو کرنا نہیں جیسان کرنا ہے، بولو دے جائے، روٹی ٹائم نہ نہیں ملی گزارا ہو جائے گا، کپڑے تپے نہیں ملے گزارا ہو جائے، جے بندہ باہروں گھر آئے اگے اور کوئی بڑھیا ہوئے ہون گزارا ہو جائے گا نہیں، ہون بندہ یا بڑھی مار چھڑے گا یا آپ کچھ کھا کے مار جائے، کیوں جی؟ یہ انسان دی غیرت ہے، جدے وچ غیرت نہیں وہ ایمان نہیں، غیرت گوارا نہیں کر دی کہ تیرے بستر تے کوئی دوجا آئے پاویں تیرا سکا بھائی کیوں نہ ہوئے۔ تے دنیا دا سب تو بڑا غیرت مند کون ہے؟ بولو اللہ، تے اللہ دی غیرت بھی گوارا نہیں کر دی کہ تو خالق نو چھڈ کے مخلوق چو مشکل کشا بنائے، کدی نبی نو مشکل کشا آکھیں، کدی علی نو مشکل کشا آکھیں۔ اللہ کہیں نے میں دنیا دا سب تو بڑا غیرت مند ہاں، جدے نہ تیرا نکاح ہویا ہے نا گنڈ وجی ہے، او دے نہ تینو اپنے بستر تے شریک وارا نہیں کھاندا، ایدر کلمہ پڑھ کے توحید دی گنڈ ماری یا منو بھی ایمان دے بستر تے شریک وارا نہیں کھاندا۔ اور عقیدت اور عقیدہ، عقیدے دا بیڑا گرک عقیدت چ نہ کرو۔ جنہاں نے عقیدت چاند کے کیا علی مشکل کشا، انہوں نے پوچھو عقیدت چ کیا ہے؟ کئیاں نے کیا نبی مشکل کشا یا رسول اللہ مدد، انہوں نے بھی پوچھو بھی کہیں نے عقیدت چ کیا ہے؟ عیسائیاں نے اینا غلوب کیتا کہ انہاں عیسیٰ نو چک کے اللہ دا بیٹا بنا دیتا، یہودیاں نے اینا غلوب کیتا کہ انہوں نے عزیر نو اللہ دا بیٹا بنا دیتا۔ قرآن نے نہیں کیا وقالت الیہود عزیر ابن اللہ، عزیر اللہ دا بیٹا ہے بھائی کیوں؟ کہنے لگے جی حضرت عزیر نو اللہ نے 100 سال تو بعد زندہ کی تھا، فاماتہ اللہ 100 عام ثم بعثہ، 100 سال سوائی رکھیا پھر اللہ نے اٹھایا ہے۔ پوچھا عزیر قال کم لبثت، عزیر کنی دیر ٹھہرے ہیں؟ کہنے لگے قال لبثت یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ ہن نبی نو تے علم غیب ہی نہیں، ایتھے 100 سال گزر گیا ہے تے بابیاں دیاں تے بلیاں بھی علم غیب جان دیاں، بابے پیچھے رہ گئے نے بلیاں آگے لنگ گئی۔ او جی کیویں؟ اے بابے دی بلی دس دیندی ہے کنے مہمان آنے، انہیں کہتے 18 میں ہوں کیتا مہمان 9 آ گئے، انہیں کہا بابا تیری بلی بھول گئی ہے، انہیں کہا کی ہویا ہے جی وہ بلی بھول گئی بس، مہمان 9 آئے نے، بلی نے 18 میں ہوں کیتا، انہیں کہا مہمان 8 نے 9واں بھابی ہے، ساڑی بلی بھابیاں نو نہیں بندی، وہ 9واں دے بھابی ہے۔ میں کیا ہے تے نبی ہے تے رجسٹرڈ ولی بھی ہے نے قرآن چ، جڑے 309 سال ستے رہے، جدو اٹھے پوچھا کنی دیر ٹھہرے ہو؟ کہنے لگے قالوا لبثنا یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ میں کہا جڑے رجسٹرڈ ولی نے انہاں نو تے پتہ نہیں 309 سال لنگے نے، تے انہاں ولیاں نو سارا ہی پتہ لگ جاندہ بھی تھوڑے کر توید کتے نپے نے۔
بابے دے جن دس دیں نے تینوں توید پائے کنے نے. یہ بھی سارے معاشرے بڑا المیہ جی. کنے پائے نے جی؟ تیرے برا نے پائے نے, تیری پرجائی نے پائے نے. یہ بھی آتے ہیں نا سب تو قریبی جڑی سٹ ہے نا وہ آپس گھل گھل کے مرن ڈے نے. بابا اتنے بیٹھا ہے وہ خاندان چ لڑائی شروع ہو جاتی ہے, نواں کٹا کھل جاتا ہے. وہ بھائی نبی سلیمان دے جنہاں نو پتہ نہیں لگا, بابے دے جنہاں نو پتہ لگ گیا توید تیرے برا پائے نے. نبی سلیمان دے جنہاں نو پتہ لگا کہ سلیمان علیہ السلام نے لاٹھی دے ٹیک لایا ہے تو اتھے ہی موت دا پیغام آ گیا ہے. تو قرآن کہندا ہے اللَّوْ يَعْلَمُونَ الْغَيْبِ, اگر نبی سلیمان دے جن علم غیب جان دے ہوندے تو کدی انی دیر عذاب چ مبتلا نہ رہی دے. نبی سلیمان دے جنہاں نالوں بابے دے جن تگڑے نہیں. اے بابے دے جنہاں نے تینوں جن پا چھڑیا تیرے ذہن چ. جن سمجھ دے ہو نا, زن گمان. انہاں برا گمان ٹک چھڑیا بھی توید تیرے برا نے یا بھابی نے پائے نے یا تیری بہن نے پائے نے. خلاصی مکی جھوڑا ٹوٹا. اتھوں لڑائی طول پکڑ دیے. اور کسے تے بدگمانی کرنا دنیا دا بہت بڑا گناہ ہے. قرآن کہندا ہے گناہ ہے. حدیث آندی ہے ایاکم والظن فإن الظن اکذب الحدیث. بدگمانی دنیا دا سب تو بڑا جھوٹ ہے. قرآن کہندا ہے گناہ ہے. حدیث مصطفیٰ والغور کیجئے. بدگمانیاں نے خاندانہ دے خاندان پارا پارا کر چھڑے. خدا را انہاں لٹیریاں دے پیچھے نہ لگو, انہاں تویتاں والےاں دے پیچھے نہ لگو. سب فراڈ ہے, جھوٹ ہے. نبی علیہ السلام نے فرمایا جڑا توید نو لٹکاندا ہے وہ دنیا دے اندر شرک کردا ہے. جدا اعتماد بھروسہ قبر تے وے, شجر تے وے, حجر تے وے, وہ اپنے عقیدے دی خیر منائے. بھروسہ صرف اللہ دی ذات تے کرو. انہاں دما کہنا والے نبی علیہ السلام دی حدیث یاد آئی. آقا فرماندے نے قیامت نو 70,000 بندے بغیر حساب تو جنت چ جان گے. 70,000 بندے بغیر حساب تو جنت چ جان گے. صحابہ نے کہا اللہ رسول انہاں دا عمل کی ہوئے گا؟ فرمایا انہاں دا بھروسہ کسے تمالے دمالے تویزالے کاہن جادوگر تے نہیں ہوئے گا. وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ, اپنے رب تے بھروسہ کرن دی وجہ تو جنت چ چلے جان گے. اپنے رب تے بھروسہ رکھن دی وجہ. حدیث مصطفیٰ ہے. ہن تے جنہ کام نہ تویتاں والےاں دا انہاں کام تے کسے دا ہے ہی نہیں. انہاں بھی ریٹ رکھیا بھی 10,000 والا توید لینا ہی, 2,000 والا, 5,000 والا, 10,000. وہ آندا جڑا چنگا ہے وہ دئی. انہیں کہا 10,000 والے چنگا, جنہ گوڑ پانا ہی انہیں ہی میٹھا ہونا ہے. آلہ پھر 2 لائیا, ایک پکھے نہ بانی شنی جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا. تیرا کہ پار تھلے رکھ شنی جو پار پہے گا نا جو جو تیرا بیڑا گرک ہو جائے گا. بیڑا گرک ہی ہونا ہے ایمان دا بھی. بدگمانی چھڑ دیو, غیبتاں چھڑ دیو, چگلیاں چھڑ دیو. بیبیو تسی بھی سن لو, چگل خور بندہ کدی جنت نہیں جائے گا. غیبت کرن والا بندہ کدی جنت نہیں جائے گا. لڑن والا بندہ آپس کدی جنت نہیں جائے گا. جنہ دودھ انسانہ دے دلاں چ بغض ہوندا ہے, جمعرات سوار نو اعمال پیش ہوندے نے اللہ دے سامنے. اللہ دے نے انہاں دیاں نمازاں دے ڈھیر اوتھے پراں لا دیو. جب تک کہ دونوں بندے آپس صلح نہیں کرن دے میں انہاں دا کوئی عمل بھی قبول نہیں کرنا. تھانوں پتہ ہے اس بات کا؟ حسد نہ کرو, بغض نہ رکھو, منہ نہ پھیرو. پیغمبر دی حدیث ہے وَلَا تَحَسَّسُوا وَلَا تَجَسَّسُوا وَلَا تَنَافَشُوا وَلَا تَحَاسَدُوا وَلَا تَبَاغَضُوا وَلَا تَدَابَرُوا كُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا الْمُسْلِمُ أَخُو الْمُسْلِمِ لَا يَظْلِمُهُ وَلَا يَخْذُلُهُ وَلَا يَحْقِرُهُ كُلُّ الْمُسْلِمِ عَلَى الْمُسْلِمِ حَرَامٌ دَمُهُ وَإِرْزُهُ وَمَالُهُ ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اجسامکم ولكن ينظر الى قلوبکم واعمالکم التقوی ها هنا ويشير الى صدره. یہ لمبی حدیث ہے صحیح مسلم دی.
تو اس واسطے انہاں دے کول کچھ نہیں. یہودیاں نے کیا عزیر اللہ دا بیٹا ہے, عیسائیاں نے کیا ساڈی گل بھی سنو, ہاں کیا تھی بھی دسو. انہاں کیا وقالت النصارى مسیح ابن عیسیٰ بھی اللہ دا بیٹا ہے. بھی کیویں اے عیسیٰ دا باپ کوئی نہیں, بغیر باپ تو بیٹا پیدا نہیں ہوندا. معاذ اللہ مریم اللہ دی بیوی, عیسیٰ اللہ دا بیٹا ہے. عیسائی کٹھے ہو کے نبی علیہ السلام کو آئے, کہنے لگے تسی آندے ہو میں اللہ دا نبی ہاں. جی میں کہیں دے نہیں, میں ہے ہاں. ساڈے ایک سوال دا جواب دے دیو, اہی تھوڑا کلمہ پڑھ لیں گے. دسو جی. فرمایا عیسیٰ دے باپ دا نام دس دیو, اسی تھوڑا کلمہ پڑھ لینے. نبی علیہ السلام پریشان ہو گئے, بھی عیسیٰ دا باپ تے ہے نہیں. آواز آئی ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم. میرے محبوب انہاں نو کہنا آدم دا ماں تے باپ تسی پیش کر دیو, عیسیٰ دا باپ میں پیش کر دینا. فرمایا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کرن تے قادر ہے, وہ بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر نہیں, وہ قادر ہے. عیسائیاں نے غلو کیتا, عیسیٰ نو اللہ دا بیٹا بنایا. یہودیاں نے غلو کیتا, عزیر نو اللہ دا بیٹا بنایا. ساڈے موجودہ معاشرے چ مسلمانہ نے غلو کیتا, نبی نو نور من نور اللہ بنا دیتا. ایک اور لوگ اٹھے, انہاں علی نو مشکل کشا بنا دیتا. انہاں غلو کیتا, عقیدیاں دے جنازے کر دیتے. مشرکین مکہ نے کہا ساڈی گل سنو, فرشتے اللہ دیاں بیٹیاں نے. تے قرآن نے کی کیا ہے؟ فرمایا الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا. ساریاں تعریفاں اس اللہ واسطے میں جدی اولاد کوئی نہیں. سن لو, جڑا اولاد دا محتاج مشکل کشا نہیں, جڑا بیوی دا محتاج مشکل کشا نہیں, جدا خاندان کنبہ قبیلہ مشکل کشا نہیں. اگر وہ دی بیوی ہے, بیوی بیمار ہو گئی, انہوں اپنی مشکل بن گئی. بچہ بیمار ہو گیا, اپنی مشکل بن گئی. بیٹی بیمار ہو گئی ہے, اپنی مشکل بن گئی. کدی کوئی بھائی خاندان چو مائی باپ بیمار ہو گیا, مشکل کشا نو اپنی مشکل بن گئی. اس واسطے مشکل کشا کون ہے؟ بدیع السماوات والارض انا یکون لہ ولد ولم تکن لہ صاحبہ وخلق کل شیء وہو بکل شیء علیم. فرمایا لوگوں زمین آسمانہ نو نئے سرے تو پیدا کرن والا کون ہے؟ اللہ دی ذات اللہ کون ہے؟ مشکل کشا کون ہے؟ گوندلا والے دے باسیو, پنڈ شہیدان دے رہنے والوں سنو, مشکل کشا کون ہے؟ انا یکون لہ ولدن. اللہ دی ذات تے اللہ مشکل کشا ہوئے جدی اولاد کوئی نہیں. ولم تکن لہ صاحبہ. اللہ دی ذات مشکل کشا ہوئے جدی بیوی بھی کوئی نہیں. وَخَلَقَ كُلَّ شَيْءٍ, ہر چیز نو پیدا کرن والا ہے. وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ, وہ لوگوں ہر چیز نو جانن والا ہے. ہن قرآن دا ایک اور مقام سن لو. اللہ فرماندے نے الَّذِي لَهُ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. زمین آسمانہ دا بادشاہ کون ہے؟ بولو بولو. بادشاہ اوے جدی اولاد نہیں, بادشاہ اوے جدا رشتہ ناتا نہیں. قرآن کہہ رہا ہے پوری زمین آسمانہ دا بادشاہ کون ہے؟ قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ. قرآن سنا دیا, بولو. قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ
قدیر انکا علی کل شیء قدیر جنوں چاہے بادشاہی دے چھڑے جدے کو چاہے بادشاہی کھو لوے رات وزیر اعظم دن چڑھتا ہے اسیر اعظم بول دے نہیں یہ اللہ دیاں مرضیاں نے ایک ماں باپ تے پتر نے ایک دے کرو روٹی مکن نہیں دیندہ دجے کرو لب دی نہیں ایک نو پتہ ہی نہیں میرے کو مال کنا کوئے تے دجے نو پتہ ہی نہیں شام دی پکڑی ہوئی ہے کہ نہیں ایک مجاہد ہے دجا ڈر پوکے وہ لوگوں ایک وزیر اعظم دجا فقیر اعظم کتے چہرے چوچو کر دینے کتے رنگی رہندے اڈے نے کتے پیری وچ جوان دسل کتے وچ جوانی بڑھے نے کتے ٹانگے جوگے پیسے نہیں کتے چڑھ جہازی اڈے نے کتے حکم چلان دے پھر دے نے کتے کھاندے پھر دے ٹھڈے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کتے دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتان دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہاتھ لایا میلے ہندے کئی سارے ہی چوتھا گیر لا دیں دیو ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہت ہی کرما والے نے کتے لسی پین نو مل دی نہیں کتے دودھی کتے پالے نے کتے سونا ہی سونا ہے کتے کنا وچنا والے نے کتے انگ پرانے لالے نے کتے لا نویں سٹے نے ہے ایک کوئی ول انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ایک باپ کے دو بیٹے قسمت جدا جدا ہے ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدا ہے ایک سیب کے دو موتی ایک ہی شکم سے جائے ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے ایک پھول کی دو موتیاں ایک ہی جگہ سے کٹیاں ایک نازنی کے گلے میں ایک کا دوا بنا ہے ایک شاخ کی دو ٹہنی ایک ہی جگہ سے کاٹی ایک آگ کے حوالے ایک کا عصا بنا ہے ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے ایک باعث جہنم ایک کا اجر بقا ہے کتنیاں مرضیاں نے اونچی بولو پھر من مشکل کشا کون ہے قل ہو واللہ احد محبوب جی کہہ دیو قل ہو واللہ احد قرآن دی واحد صورت گوندلا والے دے باسیو جدی ابتداوی احد انتہاوی احد یہ مطلب ہے کوئی دجا مشکل کشا نہیں مشکل کشا شروع تو ایک کے جنہیں نبیاں دی بھی مشکل کشائی کی تھی بولو میں کہنا وا تو علی نو مشکل کشا کہنا ہے جدوں علی نہیں سی ادوں مشکل کشا کون سی علی نہیں سی نبی یونس علیہ السلام پھس گئے مچھی دے پیٹ جیل بھی سمندران دیاں تیوان دے تھلے کوئی ضمانتی نہیں کوئی ملاقاتی نہیں کوئی روشندان نہیں کوئی باری نہیں کوئی بوا نہیں جیل بھی پانی دیاں تیوان دے اندر تے نبی یونس دی مشکل کشائی کنے کی تھی
یہ نہیں آکھیا یا بہاول حق میرا بیڑا تک، بولو آندے کی نے اللہ جتھے میں پھس گیا ایتھوں تیرے تو علاوہ کسے نہیں کرنا۔ وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ۔ اللہ میرے تو نیواں کوئی نہیں، تیرے نالوں اچا کوئی نہیں۔ کوڑی ملایا جیل چو، اللہ ایتھے جج بھی کوئی نہیں، وکیل کوئی نہیں، اللہ دلیل کوئی نہیں، اللہ بوا کوئی نہیں، باری کوئی نہیں، ضمانتی کوئی نہیں۔ جتھے پھس گیا وہاں اللہ ایتھوں تو ہی کڈنا ہے۔ کوڈ ملایا لا الہ الا انت سبحانک۔ چالیے دن میرے یونس سمندر دے کنارے تے آ گئے۔ ایک اور نبی ہے، ایک بی بی ہے، یہ بھی دیتے بھی مشکل آ گئی ہے۔ ایسرا بند کمرے دے اندر نبی زکریا انہوں بند کر کے جاندے نے۔ نبی زکریا دی پانجی ہے، اللہ اکبر۔ اچانک یاد آؤندا ہے میں تے مریم نو بند کمرے دے اندر بند کر کے آ گیا وہاں۔ اللہ اکبر کبیرہ، وہ تے بھکھی مر گئی ہوئے گی۔ اللہ اللہ آئے، دروازے بند نے، باریاں بند نے، کوئی روشن دان کھلا نہیں۔ جدو اندر وڑے نے تے ویندے کی نے قرآن جے۔ اللہ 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 میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں۔ جدو ویکھیا مریم دے اگے او پھل پئے نے جڑے اودوں دی منڈی چوں لب دے ہی نہیں، تے آندے نے مریم انا لک ھذا۔ جنہ قرآن تو مٹھا ہے نہ شاید دا ڈرام بھی مٹھا نہیں۔ پوچھ دے نے مریم انا لک ھذا، مریم اے پھل کتھوں آئے نی؟ تے مریم میں تیری توحید تو جگوار دیا۔ آج دی بی بی ہوندی تے کہیں دی بزرگاں دا ہی فیض ہے، یہ بابیرہ نہیں کلے نے۔ لیکن بی بی مریم کی آندیاں نے قالت ہوا من عند اللہ۔ کنے بھیجے ہے پھل؟ اور پھل کتھوں آئے نے؟ فرمایا قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ جدو نبی زکریا نے ویکھیا بے موسم پھل تے پتہ ہے کی آندے نے؟ ادھر میرے حال ویکھو، آندے نے اللہ اے دی مشکل حل کیتی یا بند کمرے تے ایک مشکل میری بھی ہے۔ اللہ بے موسم پھل مریم نو دیتے نہیں تے موسم میرا بھی نہیں، بول دے نہیں، موسم میرا بھی نہیں۔ اللہ میرا بھی موسم ننگ گیا ہے۔ اللہ 120 سال دی عمر ہے، مشکل بڑی ہے، اولاد کوئی نہیں۔ اولاد دا بڑا مٹھا میوہ ہے، دعا کریا کر جڑے بے اولاد نے اللہ انہاں نو نیک اولاد دے دے۔ اللہ جے تو آدم نو بغیر ماں باپ تو پیدا کر سکنا ہے، عیسیٰ نو بغیر باپ تو پیدا کر سکنا ہے، نبی ابراہیم نو تو 99 سال دی عمر چ دے سکنا ہے، نبی زکریا نو 120 سال دی عمر چ دے سکنا ہے۔ اللہ جڑے آج جوان نے، میرے بھائی ناصر صاحب دیگر ہور بھی رفاقہ، میریاں پہنا جنہ دیاں گوداں اولاد تے میوے تو خالی نے، اللہ انہاں ساریاں دیاں مشکلاں نو حل کر دے۔
नबी ज़करिया आंदे ने अल्लाह जे तू मरियम नू बेमौसमे फल दे सकना है मैनू भी बेमौसमा पुत्र दे सकना है। हुनालिका दआ ज़करिया रब्बहू काला रब्बे हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यिबतन इन्नका समीउद दुआ फनादतहुल मलाइकतु व हुवा काइमुन युसल्ली फिल मिहराब अन्नल्लाह युबश्शिरुका बियहया मुसद्दिकम बिकलिमतिन मिनल्लाहि व सय्यिदन व हसूरन व नबिय्यन मिनस सालिहीन। फरमाया मेरे नबी जिब्रील मेरा ज़करिया जे सलाम भी ना फिर ते पुत्र याहिया दियां खुशखबरियां पहलू ही दिया। रब ने नाम ही उतो लिख के रख के कलिया पुत्र देंगा उसका नाम की होएगा याहिया। फिर पुत्र ही नहीं सरदार भी होएगा नबी भी होएगा नेक भी होएगा। सारियां खूबियां बयान की थी। अगे आओ हुण जदों आया ना जिब्रील ते अगों पता की आंदे ने नबी ज़करिया काला रब्बे अन्ना यकूनु ली गुलामु वक़द बलगनी अल किबरु वमराअती आखिरा। जिब्रील किवें दियां गल्लां करना पे यार मैं बुढ़ा है कोई उम्र हुण पुत्र लैन दी ते नहीं ना बीवी मेरी बांह जे ते मैं बुढ़ा वां किवें दी गल करना पे ते पहलू मंग भी आप लिया अन्नी वहनल अज़्मु मिन्नी वश्ताल रासु शैब वाल चिट्टे हो गए उम्र वडेरी हो गई की अन्ना हड्डियां दी मिख भी खत्म हो गई। ते जिब्रील मैं तेरी तौहीद तो भी जग वार दिया। जिब्रील की आंदे ने काला कज़ालिकल्लाहु यफ़अलु मा यशा। पता मैनू भी कोई नहीं ज़करिया जी उन्हें किवें देना देन वाला जाने ते लैन वाला जाने। आवाज आई ज़करिया नबी जी गल सुनो जदों तू चाहना से मैनू जवानी च मिल जाए उदों मैं रब नहीं हाँ चाहता हुण तू नहीं चाहता मैं चाहना लोकां नू दसना जो नबी चाहे वो नहीं हुंदा जो रब चाहे वो हुंदा। बोलिए जो मैं चाहवा तू चाह ना चाह मैं चू चाहना। बोलिए कौन देंदा औलादा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़कुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा। फरमाया निरियां बेटियां देंदा कौन बेटे देंदा कौन। एवें ना क्या कर लल्ला कुकड़ दे दे ये कुकड़ा तो पुत्र मिलते हैं सारे पोल्ट्री फार्म वाले लै जाते। इन्हां बाबियां दे हत्थ वच पुत्र धीआं होंदियां ना या ना फलाने दरबार ते लूण चाड़ फलाने दरबार ते धागे बन फलाने दरबार ते मांजा फेर बोलते नहीं यही आंदे ने ना बीबियां अक्सर अल्लाह मेरियां मावां भैणां नूं शिरक तो बचा के रखे। एवें 2 साल औलाद ना होए तो दुआई मच जाती है। मेरे भाइयों नहीं औलादा देंदा ते कौन बोलो खोंदा ते कौन देंदा भी अल्लाह ते लैंदा भी अल्लाह। एवें ना जाके कबरां ना बाबियां दे हत्थ वस पुत्र ते भाबियां ले ना कानी कुड़ी भी नहीं जमन देनी। एक एक भाभी दे 27 बाल ने। हाँ कारी यकूब साहब से मैं 25 दसना हो अगले दिन एक जलसे से मिले आंदे ने शेख अपनी रवायत ठीक करो हुण 25 नहीं हुण 27 ने। चीमा साहब के भी 18-19 ने साढ़े मौलाना हुसैन मदनी साहब ने काम उन्होंने 19 बाल ने मेरे 5 ही ने परेशान हो। कौन देंदा ਧੀਆਂ ਪੁੱਤ ਦੇਂਦਾ ਈ ਰੱਬ ਸੋਹਣਾ ਅਨਗਿਣਤ ਨਾਲੇ ਜ਼ਰ ਮਾਲ ਦੇਵੇ
ਲੋਕੀ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਮੂੰਹ ਨੂੰ ਸੈਕਦੇ ਨੇ ਤੇ ਉਹ ਸਿਰਫ ਧੀਆਂ ਹੀ ਦੇ ਕੇ ਟਾਲ ਦੇਵੇ ਕਿਤੇ ਪੁੱਤ ਵੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਧੀ ਵੀ ਨਹੀਂ ਦੋਵਾਂ ਜੀਆਂ ਨੂੰ ਕਰ ਬਿਹਾਲ ਦੇਵੇ ਕਿਤੇ ਔਲਾਦਾਂ ਦੇ ਕੇ ਖੋ ਲੈਂਦਾ ਸਗੋਂ ਲਾਂਬੋ ਕਲੇਜੜੇ ਬਾਲ ਦੇਵੇ ਕਿਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਖਾਨ ਹੰਡਾਨ ਵਾਲਾ ਤੇ ਦੌਲਤ ਮੀਂਹ ਦੇ ਵਾਂਗ ਪਈ ਬਰਸ ਦੀਏ ਕਿਤੇ ਹੀਰਿਆ ਜਈ ਔਲਾਦ ਵੇਖੀ ਪਈ ਟੁੱਕਰ ਦੇ ਭੋਰੇ ਨੂੰ ਤਰਸ ਦੀਏ ਮਰਜ਼ੀਆਂ ਕਿਹਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਦੀਆਂ ਵੇਖ ਲੋ ਕੋਠੀਆਂ ਕਾਰਾਂ ਬੰਗਲੇ ਸਾਰਾ ਕੁਝ ਹੈ क्यों जी भाई अब्दुल वही सा लेकिन विच टैलन वाले कोनी कारां चलान वाले कोनी पैसे खर्च करने वाले कोई नहीं तो बाहर उन्हें झुगियां ही पाइयां ने ना मकान है ना दुकान है ना कोई बिजली का बिल ना पानी का बिल ना कोई किराया तो बाल इन्ने ने रात को टोकरियां थले डकदे सही गल वो नंगे ही लगे फिरते हैं उन्होंने ठंड भी नहीं जे लगती है साडे बाल सगों रात को ना इन्हां दियां मावां बाहर पेशाब कराउण वास्ते कड्ढण ना बच्चियां नूं रात को ये फार्मी चूचे ने उत्थे ठंड लग जाती उन्होंने नहीं जो नंगे ही लगे फिरते हैं कक्कर पिया होंदा है ते पैलियां च नंगे ही पाउंदे फिरते हैं उन्होंने कदी कुछ नहीं जो सदके जावां उहदियां मर्जियां तो इस वास्ते सारियां मुश्किलां हल करने वाला कौन है फरमाया कुल हो वल्लाहु अहद सोनिया कह दियो अल्लाह कल्ला मुश्किल कुशा हाजत रवा मुख्तारे कुल गंज बख्श उची उची कहो गंज बख्श रंज बख्श लजपाल गरीब नवाज दुनिया दा बादशाह औलादा देन वाला खोण वाला निजाम चलान वाला कौन है फरमाया कुल हो वल्लाहु अहद अल्लाहु समद समद का माना की ये बेनियाज समद ओनू आंदे ने जिदी सारी कायनात मुहताज है वो किसे दा मुहताज ही नहीं हर बादशाही नू जवाल है ओदी बादशाही नू जवाल ही नहीं समद दे 25 माने मुहद्दिसीन ने लिखे ने एक एक माना बयान करा टाइम काफी चाहिए कौन है बेनियाज हर किस्म के रिश्ते तो बेनियाज जिदा रिश्ता नाता बीवी बच्चे औलाद खानदान अजीजो अकारब होंगे वो मुहताज होएगा हर कोई बीमार हो सकता है मुश्किल अपनी बन जाएगी लेकिन वो कौन मुश्किल कुशा है जो हाजत मंद खुद होवे लोगो ओ नहीं हाजत रवा हुंदा और जिन्नू मुश्किलां खुद आवन लोगो ओ नहीं मुश्किल कुशा हुंदा अल्लाहु अकबर जो आबिद खुद होवे लोगो ओ नहीं माबूद हो सकदा सजदा रब दा हक है किसे बशर नू सजदा नहीं हो सकदा ऐ सर अल्लाह ने बनाया ओदे आस्ताने ते ही झुकदा फबदा ओदे अगे झुकदा ही फबदा किसे होर दे सामने पेशानी नू ना झुकाया कर हर चीज अल्लाह ने तेरे बदन ते डबल लाई है सर एक ही लाया है अखां दो ने कन हाथ पैर दो ला दिते ने पर सर एक है ओ बंदिया तेरा सर भी एक है झुकान वास्ते मेरा दर भी एक है एक सर एक दर ते झुकदा सोना लगदा है एक सर दर दर ते झुकदा सोना नहीं लगदा
اس واسطے اللہ آندے نے اللہ الصمد لم یلد ولم یولد، نہ وہ کسے وچوں پیدا ہویا ہے نہ او دے چو کوئی پیدا ہویا ہے، نہ وہ کسے دا مائی باپ ہے نہ او دا کوئی مائی باپ ہے، ولم یکن لہ کفوا احد، وہ لوگوں دا کوئی ہم پلہ نہیں، نہ کوئی علی نہ کوئی ولی نہ کوئی بابا نہ کوئی نبی، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، کلہ ہی ہے، اونچی بولو او کلہ ہی ہے، او دا کوئی ثانی نہیں، اپنی وڈیائی کرے، انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو، نصر من اللہ آخ کے نا امیداں آسیانو، پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آخ کے، ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں، ابتدا قرآن تھی الحمدللہ آگ کے، علمہ والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئیے، کیتا پابند سبنو تو اتا کلا آگ کے، آسیان دے واسطے بوا کرم دا کھولیا، پھر آپے آوازاں ماریاں، توبو الاللہ آگ کے، نہیں گزارا سمسام دا توحید منن بغیر، تو سارے پاسے کیر لے، کل ہو واللہ آخ گے، کل ہو واللہ احد اللہ الصمد، کون اللہ؟ زمین آسمانہ دے پیدا کرنے والا، بولو پوری کائنات نو رزق پہنچان والا کون ہے؟ جتھے جتھے مخلوق وس رہی ہے، ہر مخلوق دی او دی جگہ تے مشکل حل کرنے والا کون ہے؟ بولو بولو کون ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا خانوادہ کربلا دے اندر ہے، لوگوں حضرت امام حسین دی مشکل کشائی میرے علی نے کیوں نہیں کی تھی؟ پورا خانوادہ ذبح ہو گیا ہے، اس واسطے میرے بھائیو علی مشکل کشا، علی حاجت روا، اے نہ نعرے ماریا کر اللہ دی ذات نہ شرک ہے، کیا کر اللہ ہی حاجت روا ہے، اللہ ہی مشکل کشا ہے، کوئی نبی کوئی علی کوئی ولی کوئی پیر کوئی مرشد کوئی گدی نشین کوئی صاحبزادہ سیدزادہ خانزادہ کوئی بھی ہے، لوگوں کوئی کائنات دے اندر کسے دی مشکل حل نہیں کر سکتا، مشکلہ حل کر دے تے اللہ دی ذات ہی کر دیئے، او دے تو علاوہ مخلوق جو مشکل کشا نہ بناؤ۔ اہل حدیث آندہ جیڑا خالق مخلوق نہیں، جیڑا عابد معبود نہیں، جیڑا ساجد مسجود نہیں، جیڑا فانی موجود نہیں، جدی قبر داتا نہیں، جیڑا داتا ہے او دی قبر نہیں۔ ساری دنیا اللہ پاک بنائی ہے، ثانی ہور شریک نہ ثانی کائی ہے، بولو کون ہے؟ بولیا جنا کی تو پرچہ اچھی بولو، ساری دنیا اللہ پاک بنائی ہے، ثانی ہور شریک نہ ثانی کائی ہے، مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پہ دیندہ ایک نگران اس دا، کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، باہر نکلے چون چون کردہ بچائے، بلی نو ویخ کے ماں وال پجدہ نسدائے، آگیا دشمن مانو دسدائے، سجل دشمن دی انو کنے گل سمجھائی ہے، ساری دنیا اللہ پاک بنائی ہے،
ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشاں مار کھچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے چل ہن ذرا ویخ مجھاں گاوانو گوبر پشاب خون تے اونا تھاوانو خون پشاب دیاں اندر نہرانے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدوں بلائے مالک کنڈ کر بھجنا ہے او گنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے الحمدللہ 5 مارچ برو بعد نماز شاہ مکی مسجد علی محلہ اسلام آباد دے اندر مولانا عبداللہ نثار قاری نعیم الرحمان شیخو پوری مولانا محمد حسین پوتا محمد حسین شیخو پوری صاحب ایک نوجوان فوت ہویا ہے ابو سفیان اللہ دی قبر جنت دا بغیچہ بھائی نذیر صاحب بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے اور بالخصوص بھائی ناصر صاحب بھائی عبدالوحید صاحب سمامہ دے شیر یار ہونا سمامہ نو لیا گی جو تھامنا بنے نا تھامنا توجہ ہے جے یار سن لو صحابہ کہنے لگے اللہ رسول سمامہ یمامہ دا گورنل آیا نبی علیہ السلام آئے سنا سمامہ کی حال ہے آندھا کوئی حال نہیں بن کے پوچھ دیو کی حال ہے چھڑ کے پوچھو کی حال ہے فرمایا بڑا تیز مزاج آدمی ہے ترش مزاج یہ دی روٹی میں محمد دے گھر وچوں ہے 7 روٹیاں تے گڑوا دودھ دا سویرے تے 7 دوپہر تے 7 شام 21 روٹیاں کھاندا سی تے اجے مشرک بدا سی جے کھلا ہوندا تے پھر 42 کھاندا جدوں بندہ کھلا ہوئے ٹرے پھرے ادو بھوک زیادہ لگدی ہے نا بول دے نہیں تے بجے مشرک نے کنیاں کھادیاں 21 آقا علیہ السلام آئے دوجہ دن سمامہ یار میرے چہرے تے ویخ تے صحیح آندے کچھ نہیں آندہ جا کام کر کی ویکھا بدترین چہرہ تیرا چہرہ بدترین بستی تیری بس معاذ اللہ علیہ میں کہا سمامہ تو ویکھیا ہی نہیں تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھیاں چن شرماوے جو جاوے سیر کرن نو سارا فلک سجایا جاوے جو رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے واہ سونا حسن مہیدہ جدی چال نہ چلی جاوے تیسرے دن پھر آقا ہے سمامہ کی حال ہے اندھا ان تقتل زاد امین و ان تونے ملا منعمین قتل کریں گا پیچھے بدلہ لینا لے بڑے حضرت عمر نے تلوار میں آن جو کیچی میرے سامنے تمکی لائی جاندہ چہرہ سرخ ہو گیا لب پھڑ پھڑا رہے نے اکھاں سرخ اللہ رسول اشارہ ہی چاہیے ہے یہ دی گردن ہوئے گی پیر تھوڑے ہون تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے
उतां ते वेख कीतियां अखी अंबोल ने ये शहर मदीना जिथे रहमत गफार दी कहंदा सुमामा जेड़ा शहर मदीना है सुना जा नाम मेरा सड़ जांदा सीना है तेरे नाम थी मैनू डाडा ईकीना है शक्ल ना बावे तेरी काल जा साड़ दी जिद एदी उत्ते तरस आया सरकारां नू छड्ड दिओ इनू हुक्म दे दिता यारां नू वड्डा चौधरी भी जान दे जदों इहदियां रस्सियां खुलियां ने दुड़की ला दी दुड़की समझते हो आंदा कदम अगे नू दिल पिछे नू जान दे अगे जाके आंदा बड़े बड़े सरदार वेखे ने जरनैल वेखे पर एडे हौसले वाला अज तक कोई नहीं वेखे उथे खलो के दिल विच सोचा दुड़ावदा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमावदा मैं करदा रहा सख्ती पर ओ नरमी वखावदा ए खुलक गवाही देंदा अहमद सचियार दी जिन्नी तेजी च गया उदों दूनी तेजी च वापस आया आका मस्जिद नबी दे कच्चे सेंज बैठे सामने गेट ते नजर मारी सुमामा खलोता है आका फरमांदे ने सुमामा फिर आ गए अगों आंदा जी अपना बना के छड्ड के कहंदे हो फिर आ गए क्या सीरी है क्या रिहाई हुण की लेना है कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी तुसी ओ सच्चे रसूल दिलों हो गई तईद जी कसम खुदा दी नहीं गुंजैश इनकार दी कलमा पढ़िया मुसलमान लियाओ रोटी भी फिर जो भाभी बनया जो एक ही खाधी ने किनियां खाधियां हुण किथे 7 किथे 1 मुशरक एडा VIP लेंज हुंदा जे जिसम चो शिरक ले लिया तो 18 रोटियां वधिया ने पाकिस्तान चो शिरक कड्डो लैट पूरी हो जाएगी आओ जी सानू फड़ जाए बोलते नहीं हर चीज़ पूरी हो जाए महंगाई भी खत्म हो जाएगी इमरान खान भी मगरों लै जाएगा वड्डी शिरक बोलते नहीं क्यों चौधरी साहब हाँ आइए भाई नक नक तंग आइए वहाँ ये आने वाले इलैक्शन में लोगों ने बाहर ही रख के मोहरा लानियां ने शेर ते वो चलो यार वो चोर सी लेकिन वो दौर च चीनी तो 50 रुपये किलो ही ना क्यों जी वो चोर सी किसी को 50-50 हज़ार एक मेरा दोस्त है भाई अल्ताफ उन्होंने 50,000 सुई गैस का बिल आया मैं क्या तू अंदर विखा के भट्ठी तो नहीं लाई 50,000 रुपया सवेरे नाश्ता मैं तू करना गया 50 24,000 इनू आ गया मुर्तजा ने बेचारे का 24,000 वाला जेन है जे हाँ तो इस वास्ते अल्लाह ताला बस इस मुल्क की हिफाजत फरमाए होने गया ना यमामा च एक कणक सप्लाई करता ही मक्के वाले इन्हें सप्लाई बंद कर दी थी अज तो बाद एक दाना भी नहीं जाना चाहिए मक्के च कैद पै गया वो मुर्दार खान ते मजबूर हो गए चौरियां ने पग्गा बनिया चौरियां ने ते चौरी अबू सुफियान भी नाल ते चौरी अक्सर जड़े ने बेचारे बेवकूफ ही होंगे वो चौरी आए ना 18-20 इकट्ठे हो गए आना सुमामा कणक बंद कर जी आंदा जाओ ना जो इतों कणक मिलेगी और मुहम्मद दियां जुतियां जो मिलेगी जाओ परमट मदीने लै गए फिर कणक दिया अबू सुफियान कह लगे हुण जी मदीने ना चलीए कह लगा उत्थे ना जाया जी अगले दिन तुहानू मक्कियों पता किवें कड्ढिया उन्हें चित्र बड़ा फेरना जी इत्थे बह के उन्हें चिट्ठी लियो हुण लगे ने चौरी चिट्ठी लिखन चौरी ना सारे इकट्ठे हो गए आंदे ने दाद के तेरे भुखे देंदे दुहाइयां ने सख्त तकलीफा बुढ़िया बाला ने पाइया ने तेरिया भैणा चाचियां फुफियां ते ताइयां ने रोवण तमाम भुख वल वल के मार दी नबी नू चिट्ठी पढ़ के सुनाई गई ना ते रो रो के दाढ़ी तारो ये ही ना सिला रहमी थोड़े ये नहीं आखा बस ठीक है बंद के मरन दो भुखे ना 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 सुमामा हरम दे मुजावर पास काबे दे डेरे ने भावे ने काफर पर ए दाद के मेरे ने रब दे गुआंडी डाडे भुख ने उलेरे ने
چنگی اے عادت نہیں ہوں بہتا گسا نیک ابرار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی نبی دی چٹھی آئی کنکاں کھل گئی ہیں اللہ عمل دی توفیق دے جنہ ساتھیاں نے ماشاءاللہ مکمل تیار کیتا ہے نا بھائی ناصر صاحب نے کیا مکمل اللہ اونا دے رزق مالو جان چ اللہ برکات نازل فرمائے جنہ ساتھیاں نے رکھے دیتے نے کوئی بیمار ہے اللہ شفا عطا فرمائے تو بھائی ناصر صاحب بھائی عبدالوہی صاحب دے بزرگان دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انی اسألک بأن اشہد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہم انی اسألک بأن لک الحمد لا الہ الا انت الحنان المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما اللہ جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دیاں قبرانو جنت دے بغیچے بنا میرے اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے اللہ سب دیاں کریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما اللہ جنہیں اس مجمع بے اولاد نے پائی ناصر سمیت اللہ سب نو نیک اولاداں عطا فرما اللہ تیرے خزانے اج کوئی کمی نہیں اللہ تیرے خزانے اج کوئی تھوڑا نہیں اللہ سی فقیراں اللہ تو علا کل شیء قدیر ہے اللہ سی فقیراں تو دستگیر ہے اللہ سی فقیراں تو بادشاہ ہے اللہ سی فقیراں تو شہنشاہ ہے میرے اللہ تیری شہنشاہی دا واسطہ ہی اللہ جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما میرے اللہ ساڑھے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں اللہ ساڑھے گناہوانو معاف فرما میرے اللہ جنہانو اللہ پہنا نہیں دیتیاں اللہ بیٹیاں نہیں دیتیاں نیک بیٹیاں عطا فرما میرے اللہ جنہ کو بیٹیاں نے اللہ انہوں نیک بیٹے عطا فرما میرے اللہ اس مجمع بڑے بڑے دکھی نے بڑے بڑے پریشان حال نے اللہ اپنیاں پریشانیاں کدے کو لے کے جائیے اللہ اپنے دکھانوں کدے سامنے پیش کریے عرشاں دے اشہا ساڑھے دکھانوں سکھاں چھ بدل دے میرے اللہ ساڑھے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبرانو جنت دے بغیچے بنا میرے اللہ میرے والدین دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما میرے اللہ میرے پائی ناصر دے والد دی قبر نو جنت دا بغیچہ بنا میرے اللہ انہ دے والد دی قبر نو حد نظر تک فراغ فرما کائنات دے آشاہ
جنہ جنہ دے والدین زندہ نے اللہ سے تو عافیت والی لمبی زندگی عطا فرما۔ اللہ سانو اپنے ماپیاں دی خدمت کرن دی توفیق عطا فرما۔ میرے اللہ کئی ساڈے پائی شرک و بدعات دی دلدل چ پھس گئے، اللہ انہاں نو توحید و سنت دی سمجھ عطا فرما۔ میرے اللہ ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں، تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں۔ اللہ قبر دے عذاب بڑے سخت نے، قبر دے سپ تے ٹھوئیں بڑے زریلے نے، اللہ قبر دے عذاباں کولوں محفوظ فرما۔ اللہ قبر دے عذاباں کولوں محفوظ فرما۔ اللہ تیرے نبی نے فرمایا وہ سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ میرے اللہ قبر دیاں سختیاں کولوں محفوظ فرما۔ اللہ میدان محشر دیاں ذلتاں کولوں محفوظ فرما۔ اللہ میدان محشر دیاں ذلتاں کولوں محفوظ فرما۔ اللہ نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی نصیب فرما۔ اللہ گناہ ہو گئے جان بجھ کے ہو گئے، اللہ تیرے بندے خواہ چنگے خواہ مندے، ساڑیاں دلی مراد عطا کر دے، ساڑی ہر ایک معاف خطا کر دے۔ اللہ ساڑی دلی مراد عطا کر دے، ساڑی ہر ایک معاف خطا کر دے۔ ہاتھ خالی ساڑے موڑی نا، ساڑے دل دی آس نو توڑی نا، اسا ہور کدرے جانا نہیں، تیرے باجوں کوئی ٹکانا نہیں۔ تو آکھیا سی غیر تھی نہ منگی، میرے کولوں منگدا نہ سنگی۔ اللہ لوکانو قبراں تو منگ دیاں شرم نہیں آؤندی، غیر اللہ دے آستانیاں تے متھے رگڑ دیاں لوکاں دیاں زندگیاں ننگ جاندیاں نے۔ اللہ لوکانو غیر اللہ کو منگ دیاں شرم نہیں آؤندی، اسی تیرے کولوں منگ دے کیوں سنگیے۔ میرے اللہ ساڑیاں اولاداں نو دیندار بنا، اللہ ساڑے بچیاں نو دیندار بنا، اللہ ساڑے بچیاں نو دیندار بنا۔ میرے اللہ تو جاننا بڑے بڑے بڑھرے آئے جنہ دے وال اللہ اسلام چ توحید چ اللہ وال سفید ہو گئے۔ اللہ میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں، اللہ ساڑے سارے دیاں جولیاں اپنی رحمت نہ بھر دے۔ اللہ جڑے فقیر نے تونگر بنا، میرے اللہ میرے بھائی ناصر نے علماء دا کھانا پکایا ہے، اللہ انہاں دے کاروباراں چ برکت عطا فرما۔ میرے اللہ انہاں دیاں کلی پریشانیاں کاروباری دور فرما۔ میرے اللہ تو دیں گا تے تیرے راہ چ خرچ کرانگے۔ عرشاں والے آ جڑے رزق دے دروازے بند کیتے نہیں، اللہ انہاں نو کھول دے۔ اللہ جنہ ساتھیاں نے عوام دا پورا کھانا پکایا ہے، اللہ انہاں دے رزق چ بھی برکت عطا فرما۔ میرے اللہ جنہ ساتھیاں نے تعاون کیتا ہے، اللہ انہاں دے رزق مال جان چ برکات نازل فرما۔ اللہ میرے بھائی مرتضیٰ دی والدہ محترمہ نو صحت عطا فرما۔ اللہ میرے بھائی مرتضیٰ دی والدہ نو صحت عطا فرما۔ اللہ جڑے رکے آئے بھائی نذیر صاحب دیگر رفقا، اللہ سب نو شفاواں عطا فرما۔ میرے ربا ساڑے اللہ ساڑیاں اللہ کلی پریشانیاں دور فرما۔ اللہ قیامت دے دن نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی
پانی نصیب فرما میرے اللہ سانو میدان محشر چ ذلیل نہ کری رسوا نہ کری اللہ سانو ذلیل نہ کری رسوا نہ کری اللہ نبی دی شفاعت دے دئی اللہ نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی دے دئی میرے اللہ اے جنے آئے نی تیرے بندے بندیاں عرشاں والے اینا سارے بندے بندیاں نو دنیا آخرت دیاں نعمتاں نہ مالا مال فرما اللہ سانو شرک و بدعات کولو محفوظ فرما اللہ توحید و سنت دے زیور نہ مزین فرما اللہم احسنا عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ اللہم انا اسألک الہدی والتقی والعفاف والغنی میرے اللہ ساڑھے ماں باپ دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبرانو اپنے نور نہ منور فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین